التماس سے دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ والآباء بفی حاضر الساعت فی کل الساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا معینا حتی تسکنہ ارزاقات وتمتع فیہا طویلا۔ یا رب محمد صلی اللہ محمد وآل محمد وجل فرجا آل محمد۔ دعا ہے تو سا تمام مومنین دا ٹرایا پردے چمام بینا دا ٹرایا میں حقیر دی نوکری ذاکرین علماء دی پڑھائی بانیاں دی صفحے ماتم بچائی پاک اللہ اپنے دربارج قبول فرما۔ مالک اللہ ذکر دا صدقہ حاضرین مجلس دے گناہ معاف فرما۔ کریم اللہ برے دربار دے وچوں جتنے دعاؤں واسطے ہاتھ بلند ہیں انشاءاللہ کوئی حالی دامن نہ جاوے۔ میرے اللہ ذکر دا صدقہ بابا پیر سید زمر شاہ صاحب دے درجات بلند فرما۔ بروز معاشر محمد علیہ محمد دی شفاعت نصیب عطا فرما۔ کریم اللہ جتنے دعاؤں واسطے ہاتھ بلند ہیں انشاءاللہ اتنی دیر کسی نو موت نہ آوے جتنی دیر بہن برادہ زوار نہ بنے۔ لکھاں دعاواں دی حکا دعا سارے کوشش کرے آمین آکھن دی۔ مالک اللہ سی وارث علیہ ہو کہ بے وارثاں ساڑھے حقیقی وارث حجت دوران ولی اللہ سر امام دا ظہور فرما۔ سرکار دی زیارت نصیب عطا فرما۔ قرآن دی شاہی ہوئے بارہویں آقا دی بادشاہی ہوئے بارہویں آقا دی ذات تے بلند تر صلوات۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ کافی حضرات بیٹھے ہو جی میں حالک مالک دا نام بلند بلند ابان اطراف کرو۔ نعرہ تکبیر۔ آباد شاد ربو نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ تکلیف سمجھ کے نہیں عبادت سمجھ کے دو میں ہاتھ بلند حیدری حیدری حسینیت حسینیت یزیدیت پاک سیداد دشمنات لعنت بی بی پاک دی ذات تے اکھی بند کر کے باواز بلند صلوات۔ مجلس پاک دی قبولیت واسطے بیماران دی شفا واسطے بے روزگاران دی روزی واسطے اپنے گناہاں دی معافی واسطے حجت دوران ولی اللہ سر امام بادشاہ دے ظہور واسطے جتنے مومنین مومنات دنیا تو چلے گئے بالخصوص پیر زمر شاہ دی بلندی درجات واسطے باواز بلند صلوات۔ حضور اجازت ہے ذکر پاک شروع کریں۔ حاضری مقصد ہے جو وارث زمانہ کل جڑی لسٹ جاوے میرا بھی نام شامل ہو جا۔ مشکل میں مومنوں کو سہارا علی کا ہے۔ مہربانی امام حسین تو انوستہ رکھے۔ آغاز مجلس ہے بانی دی حیثیت نالاں حاضری مقصد ہے سارے اپنے بیٹھے ہو کسی دا برا کسی دا نوکر کوئی بزرگ سردار تشریف فرماؤ۔ مشکل میں مومنوں کو چوتھی ستر تے میں فیصلہ کرنا ہے بھئی میں کتنا پڑھنا ہے تے میرے گھر دے لوکاں نے منو کتنا سننا ہے۔ مشکل میں مومنوں کو سہارا علی کا ہے لگا کے پل سے جو گزر جائیں گے وہ نعرہ علی کا ہے۔ آئے مہربانی بابا جی مہربانی ایک واری ہاتھ بلند حیدری۔ مشکل میں بسم اللہ جی اللہ زندگی کرے۔ امام حسین تو انوستہ رکھے کتو کتو چہرے نظر آ رہے ہیں ویکھو نا جبری سیدہ سموال میر پورے کتھو کتھو دے ازادار تشریف فرمان۔ امام حسین توڑے عزت بخت رزق کے اضافہ کرے بین برائے کے قدم دا بہتر صلہ اجر عطا فرماوے۔ توجہ مشکل میں مومنوں کو سہارا علی کا ہے لگا کے پل سے جو گزر جائیں گے بابا جی وہ نعرہ علی کا ہے۔ ایتھو دکھ لگے دا اس بندے تے بے گھر بھی اپنا وطن بھی اپنا لوگ بھی اپنے چوتھی ستر سن کے سمجھ کے نہیں بولے دکھ لے کے ٹراندہ۔ مشکل میں مومنوں کو سہارا علی کا ہے لگا کے پل سے جو گزر جائیں گے وہ نعرہ علی کا ہے۔ بھائی جان بندہ ویکھنا ہے جڑا علی ان ولی اللہ پڑھ دیتے بول نہیں سکتا۔ مشکل میں مومنوں کو سہارا علی کا ہے لگا کے پل سے جو گزر جائیں گے وہ نعرہ علی کا ہے۔ تو کون سی جنت میں جائے گا ملا رقبہ ہے جو ہلد بری کا وہ تو سارا علی کا ہے۔ اللہ زندگی کرے بابا جی بسم اللہ کر بسم اللہ کر امام حسین تو انوستہ بی بی پاک ہمیشہ تو انو سلامت رکھ۔
मां हुसैन दी तुहाडे ते राजी है। बाबे दी शाही वेखण वास्ते धियां अली दियां कूफे आ गईयां। आहा मैं सदके जा अल्लाह तुहाडी हाई कबूल करे। बाबे दी शाही वेखण वास्ते बाबा जी दा हुक्म है जड़ा चलो 170 अली दियां दियां सौखियां आईयां कूफे जो आईयां इस्तकबाल किंज दा होया। चलो मैं होर एक नज़दीक तो 70 दा तुहाडी सोहनी हाय निकली सहाय दा पता रात कब्र च लगना है केडी को कीमती है तरनोट वाले जड़ी गरीबां दे गम च असीं हाय कीती है। बाबा जी जड़े कूफे दियां औरतां नूं पता लग्या ना मुर्शद अली दियां धियां आ गईयां वंजू सलाम करो ए 70 समझ गए हो तुहाडी हाय बुलंद होगी मैं इत्थे सलाम कर देना है। मिंबर दी कसम है जड़े कूफे दियां औरतां इकट्ठियां होके आईयां बादशाह तुहाडियां धियां दा सलाम करना है। इमाम फरमाया वंजो दो दो हो के करो बादशाह कट्ठियां नहीं जड़े सैयद बैठे हो मैं तुहाडी कनीज दा पुत्र हाँ तुसी इस जुमले ते तहाए जरूर करे बादशाह कट्ठियां नहीं वसदे अमीर दियां वसियां ने भाईजान अखां ते इमाम रो के आदने एक मजबूरी है। बादशाह केड़ी मजबूरी? इमाम रो के आदने मजबूरी है मेरियां धियां राश तो घबरा वेंदियां। मैं सदके जावा मां हुसैन दी राजी हो बिस्मिल्लाह करा मेरियां धियां रश तो घबरा वेंदियां। भाई अफराज 4 औरतां नूं इमाम फरमाया तुसी घर जुलो तुहाडा सलाम हो गया। ए बादशाह सलाम तां कीता ही कोई नहीं मेरे हिस्से दियां बड़ियां मुल्क च नौकरियां होईयां ने बादशाह सलाम तां कीता ही कोई नहीं। इमाम फरमाया मैं मोहम्मद मैं जानना वा जड़े तुहाडे शिकम विच बच्चे हैं नो मरद दिन ते अगे मेरी ज़ैनब है। मेरे वतन आलियो एक बारी शाम वाले एक बारी नजफ वाले पासे मुंह करके आखो वाह या अली जड़ी शिकमे मादर दे विच होने वाले बच्चे दे सामने नहीं आई रब जाने 5 लाख दी भीड़ विच किवें टुरदी रही है। मैं बिस्मिल्लाह करा सजाद दा बाबा तुहाडी हाई कबूल करे मेरे बादशाह पीर अब्बास हैदर होरां दी फुड़ी विछाई कबूल हो। दोपहर का वेला एक औरत है जिंदा ना है सालबिया ये बाबा जी सैन की शागिर्दा बनी सैन दे घर दे बर्तन धोवे आ कम करे आ सैन तो कुरान पढ़दी है। 21 रमज़ान टुर गए मुर्शद अली दुनिया तो और मैं नज़दीक गल शुरू की है टुर गए दुनिया तो हुसैन बैणा महमला ते सवार करके वतन वाले पासे टुरिया। इस साल भी ये करीब आके आदि बादशाह किन तैयार हो? इमाम फरमाया वतन वेंदा जड़े लिया ना वतन वेंदा। अच्छा बादशाह मेहरबानी करो मेरी मुर्शदादी दा महमल मेरे घर ले वंजो। बिस्मिल्लाह सैयदादा आया सैयद दे आमन ना मजलिस च रूहानियत वधे दी मैं बाबा जी ने वक्त देवा बस भाईजान बादशाह मेहरबानी करो मेरी मुर्शदादी दा महमल मेरे घर ले वंजो। कदम लक्सन बख्त जाग वेसन पीर बादशाह जी तुहाडी दादी दी इज्जत दी कसम है वसदे हुसैन दियां वसियां ने अखां ते रो के आदे ने मैं बहन दा महमल लैके तेरे घर जरूर आवां लेकिन एक मजबूरी है। बादशाह केड़ी मजबूरी? फरमाया मेरी बहन चौखी देर महमले च बह नहीं सकती। ओ मैं सदके पुत्र बतूल दा राजी होवे जे बिस्मिल्लाह करा अल्लाह फूड़ी विछाई कबूल करे। बस भाईजान बादशाह कनीज होई। इमाम फरमाया मैं तेरे घर जरूर आसा। बादशाह कोई दिन रुती इमाम फरमाया पीर अलिया शाह जी इमाम फरमाया आप हो वेसा नहीं बादशाह। इमाम फरमाया फिर 61 हिजरी 12 मुहर्रम दा डी उसी मेरे वतन आलियो मैं ते इंजी पढ़िया साल बिया वस पी ते दियां ली दियां उजड़ गईयां। 4 मुहर्रम दा दिन चढ़िया तमहीद हतम ते एक वैन आखड़ लिया मातमी अज़दारो ये होली मलाउन जल्दी दे नाल घर आया है इस जंग दा समान इकट्ठा किया है। साल भी आदि किन तैयार है अदे ने नवाद जंगल हाकम दी एक बागी दे नाल जंग है। मैं बिस्मिल्लाह करा ते बहुत वड्डे इनाम इन 4 जरनैल ते 1000 बंदा बिस्मिल्लाह करा ते तू घबरा नहीं जिदे नाल जंग लड़नी उहदे कोल फौज ही कोई नहीं।
اے جڑے غازی دے نوکر بیٹھے بسم اللہ کراں انہاں نال میری گل ہے جڑے عباس تو مدد منگدے ہو اس آکھیا ہن اینوں آکھیا 4 جرنیل تے 1000 بندہ تے آپ یا نہ پیو دے کول فوج کوئی نہیں غازی دے نوکراں نال گل ہے میری ملک وچ مجلسیں 17 تے مک گئیاں نہیں منبر دی عظمت دی قسم ہے غازی دے نوکراں نال گل ہے اے ہن اینوں آکھیا 4 جرنیل تے 1000 بندہ اوے او دے کول جو فوج کوئی نہیں تسی بھی تھوڑے جے بندے جاؤ تے جنگ جیت کے آ جاؤ کتا دے تین پتہ ہی کوئی نہیں جے نال جنگ لڑنی ہے نہ ایک برائے جے کو لوگ عباس سڑیں آدھ یہ ٹھیک ہے آج تک میں تے تو عقیدہ لکایا ہے آج پہ دس دیاں اے جڑا 12 محرم دا دین آمدہ پہ میرے پیر دا میں پیر حسین دی کنیز ہاں تے میرے پیر دے مردان دا استقبال کرنا ہے میں مستوران دا کرساں بس بھائی جان کچھ علماء دینے غریب دا سر کوفے پہلے آیا ہے کچھ جا دینے نال آیا ہے 14 معصومین دا زوارہ مدت دی رکی دعا دل چ رکھیو کچھ جا دینے بہو جی نال آیا ہے لیکن جڑی سانگ تے غریب دا سارہانا ان دیاں کانیاں مڑیاں ہویاں او غریب دے پھس گیاں اے ظالم آدھے ہولی جلدی کر اے سارا اپنے گھر لے جا صبح دربار پیش کری تے وڈا انعام دے ساں آؤ جولی پھیلاؤ اللہ جان دی جلدی دے نال ٹردہ غریب دے سر دے قریب آیا ہے بھینا پیاں بہدیاں پیاں دینا برا دے سر سانگاں تے پتر قید آئی 7 قدمہ دے فاصلہ تے دی گئی اے جلدی دے نال ٹردہ غریب دیاں زلفاں وچ ہاتھ پایا ہے بسم اللہ کرا سجاد بابا راضی ہوئے بسم اللہ مار صاحب اللہ زندگی کریں اللہ جان دی تڑپی ہے بازار تڑپ کے دی اماں کے تاج میں بد دعا کرا اماں سالے نبی پہاڑ تے چڑھ کے سالے نبی دی اٹھنی پہاڑ تے چڑھ کے کہ میرے اللہ میری ماں دا جرم دا سیا انہاں بندیاں تو بدلہ لے اماں 80,000 بندہ مر گیا اماں میں اپنے ویلے دی بطولہ کے تاج بد دعا کرا بسم اللہ کرا تو اڑے عشق دی نماز بڑی بلند ہوگی تے 70 رکھ لیاں نہیں بدعا نہ کریں تیرے پیو دا نقصان بڑا ہوئے ایک لے اکبر دی سانگ او ایک لے عباس دی سانگ وطن آلیا مظلوم دے چھیکڑی سجدے دی قسم اس سانگ تو غریب دا سر جدا کر کے ادھے ٹوریا جدے 4 سالان دی دھی آئی ایک دعا منگ شالا پیو کس دووے تے دھی نہ ویکھے بسم اللہ کرام اللہ با ججان دی ماتمی ازادارو ہیں جو سار گھارا لے پاس لائے کے ٹوریا آدھے سار بیوی تیندی کنیز بیوی ڈٹھا تم مر ویسی نہیں آیا بندہ مجلس جندی ہائے نہ نکلے اللہ جان دی سے جلدی دنال غریب دا سار کانڈ پیچھے لکایا ہے دروازے تے آ کے دستک دیتی بیوی دروازہ کول کیا دی کتے میرا پیر واہ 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 اے کربل بسم اللہ کر اللہ کوریا کہ کربلا بن گئی کتھائی میرا پیر آدھا تیرا پیر آگیا بیوی کمرے نو دوڑی میں اپنے پیر واسطے مسنت بچاما منو عباس دے پنجے دی قسم اس تو وڈی سو کوئی نہیں غلط پڑا میں شبیر دا ذاکر نہ ہوا بیوی کمرے نو دوڑی اس ویڑے وچ دید ماری میں غریب دا سارے کتے لکاما سید تیری دادی دی لٹی چادر دی قسم انو ویڑے دے چک تندور نظر آئے اس جلدی دنال غریب دا سارے تندور اس سٹے ہے واہ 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 سجاد دا بابا توڑے تے راضی ہوئے زمینہ کیا ہو زہرا دلال تیرا اقوال تروٹ ونجے تیرے ماں سارا دین رویا بیوی ادھی کتھے میرا پیر آدھے پہلے روٹی دے بوک بڑی لگی آئے ہی نہیں جندی ہائے نہ نکلے اے میری پنی ہرات اللہ جان دی انجھے بیوی روٹی دیتی لکھا آدھے کھا دینیں گی بیوی ادھی کے وجہ بڑی آدھے جنگاں بڑیاں لڑیاں میں بسم اللہ کرام بسم اللہ بابا جی بسم اللہ کرام جنگاں بڑیاں لڑیاں نے لیکن جڑی کربلا جنگ لڑی ہے 2 جوانہ دلہنا نہیں بولدا سال بھی آدھی کیڑا جوانہ دیکھ 13 سالان دا جوان آئی نام قاسم آئی چاچینج چایا جی میں مالی باغ چ پھول چون دین بسم اللہ کرام او میں بسم اللہ کرام یہ تا کربلا بان گئی کسے معصوم بسم اللہ کرام بابا جی لکھ وریا کھائے مالی انج چون دین جی میں مالی باغ چ پھول چون دین اللہ جان دی جڑا اکبر دمات میں بیٹھا ہائے ضرور کرے سی سال بھی آدھی دوجہ جوانہ دا آج تک ایڈا سونا ڈٹائی نہ آیا سال بھی آدھی دا نا کی آیا کتا ہیٹا مو کر کیا دا علی اکبر
واہ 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 اکبر دا نام آیا سالبیہ دی اندے پیو دا نام آدھے حسین ابن علی سالبیہ دی اندہ وطن کیڑا آیا آدھے مدینہ محمد سالبیہ منہ تے ماتم کر کے دیو تیرے تے لعنت ہوئے اوے کتا محمد دا گھر برباد تا نہیں کیتا بسم اللہ کرا حتم میری مجلس اللہ جان دیں جو ویڑے بھی چواز آئیے میں کیڑی کیڑی جاتے رواں اوہ ترنوٹ آلے او سالبیہ سار تو چادر لہائی کدہ اس کونے چوین ویڑے بھی چاہ کے دی کون بی بی آواز آئیے سالبیہ میں محمد دیاں آدھیے بسم اللہ کرا بی بی میرے گھر آواز آئیے سالبیہ جلدی کر تندور چوے کو ماتمی ازادار منو عباس دے پنجے دی قسم اینج سالبیہ تندور نو دوڑی اینج سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے اینج غریب دا سار چاہ کے دیئے 10 کو نبییں جا امام کٹے ہوئے لبا تو آ جائیے سالبیہ میرا وعدہ پورا ہے